جناب والا، اک خبر شائع ہوئی اور فیر دیکھدے ہی دیکھدے میڈیا دے اتے اور خاص کر کے ایہہ واؤ واؤ میڈیا، یعنی بھارتی میڈیا نے تاں اینا کوئی شور مچایا جیویں ایہناں دی کوئی باجی کتے منہ سر کر گئی ہوندی۔ سی بی ایس نیوز دی اک رپورٹ نے دعویٰ کیتا ہے کہ ایران دے کجھ فوجی طیارے پاکستان نور خان ایئر بیس دے اتے موجود ہے اور فیر اس خبر نوں اس انداز دے وچ بیان کیتا گیا کہ جیویں پاکستان جیہڑا نا اوہ ایران دے جنگی جیہڑے اثاثے نیں، اوہناں نوں پناہ دیندا پیا۔ بھارتی چینلز نے ایہدے اتے پوری فلم بنا دتی ہے۔ کتے آکھیا کہ پاکستان خفیہ اتحاد دا حصہ بندا پیا، کتے آکھیا کہ پاکستان جو ہے نا وہ کوئی گیم کھیل رہا ہے ایران کے ساتھ۔ جدوں وی پاکستان کسے اہم سفارتی عمل دا حصہ بندا ہے تے کجھ حلقے ایسے نیں جنہاں دے ڈھڈ دے وچ نا مروڑ اٹھنا شروع ہو جاندے، پیڑ ہونا شروع ہو جاندی ہے۔ فیر پاکستان اوہناں نوں پھکی کھوانا وی جاندا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اک خبر شائع ہوئی ہے سی بی ایس دے اتے، اوہدے بارے چ اج دا ولاگ کردے ہاں، ولاگ شروع کردے ہاں۔ سو جناب والا، اک خبر شائع ہوئی اور فیر دیکھدے ہی دیکھدے میڈیا دے اتے اور خاص کر کے ایہہ واؤ واؤ میڈیا، یعنی بھارتی میڈیا نے تاں اینا کوئی شور مچایا جیویں ایہناں دی کوئی باجی کتے منہ سر کر گئی ہوندی، جیویں کہ خطے دے وچ نا کوئی بہت وڈی کوئی خفیہ جنگ لگی پئی ہے۔ امریکی میڈیا، خصوصی طور تے سی بی ایس نیوز دی اک رپورٹ نے دعویٰ کیتا ہے اور دعویٰ ایہہ کیتا ہے، جھوٹا، سنسنی خیز، جان بوجھ کے دعویٰ کیتا گیا ہے، ٹھیک ہے، کہ ایران دے کجھ فوجی طیارے پاکستان نور خان ایئر بیس دے اتے موجود ہے اور فیر اس خبر نوں اس انداز دے وچ بیان کیتا گیا کہ جیویں پاکستان جیہڑا نا اوہ ایران دے جنگی جیہڑے اثاثے نیں، اوہناں نوں پناہ دیندا پیا۔ اور بھارتی چینل نوں تاں چاہیدا ہوندا ہے اک بہانہ۔ بھارتی چینلز نے ایہدے اتے پوری فلم بنا دتی ہے۔ کتے آکھیا کہ پاکستان خفیہ اتحاد دا حصہ بندا پیا، کتے آکھیا کہ پاکستان جو ہے نا وہ کوئی گیم کھیل رہا ہے ایران کے ساتھ، اور کتے ایہہ تاثر دتا گیا کہ شاید پاکستان کسے وڈے علاقائی تصادم دے وچ شامل ہوندا پیا، یعنی پاکستان کسے وڈی جیہڑی جنگ ہے اوہدے وچ سازش کردا پیا اور پاکستان اوہدے وچ شامل ہوندا پیا۔ ویسے اگر تسی ذرا دماغ رکھدے آ تے دماغ نال سوچو کہ کی واقعی اک یا چند طیاریاں دی لینڈنگ جیہڑی ہے اوہ اینی غیر معمولی گل ہے؟ جدوں دنیا بھر دے ممالک دے وفود اک دوجے دے کولے آندے جاندے ہے، جدوں سفارتی رابطے ہوندے ہے، جدوں خطے دے وچ جیہڑی کشیدگی ہے، ایہہ جیہڑا تناؤ ہوندا ہے، ایہہ ودھدا ہے، تے ڈیفینیٹلی بیک ڈور جیہڑی ڈپلومیسی ہوندی ہے، اوہ چلدی ہے۔ اور تاں کر کے سرکاری اور عسکری طیاریاں دی جیہڑی آمد و رفت ہوندی ہے، اک نارمل گل ہے، اک معمول دی گل ہے۔ سو لہٰذا ایران دا وفد پاکستان آیا، رابطے وی ہوئے، مذاکرات وی ہوئے، پوری دنیا نے دیکھیا اور ایہناں طیاریاں دے وچ وی اوہ آئے۔ سو ایہدے وچ آخر ایسی کیہڑی گل ہو گئی کہ جیہدے اتے پوری دنیا نے ایہہ شور مچانا شروع کرتا کہ جی نور خان ایئر بیس دے اتے ایران دے طیارے کھڑے نیں اور پاکستان جی پناہ دیندا پیا ہے؟ مطلب دماغ ہے؟ اصل گل جیہڑی ہے کجھ ہور ہی ہے۔ مسئلہ میں دسدی ہاں کہ اس خبر دے پچھے مسئلہ کی ہے۔ مسئلہ صرف اور صرف اک بنیاد بنانا ہے، اک بہانہ لبھنا، لیکن بہانہ ملدا نہیں پیا۔ مسئلہ ایہہ جہاز نہیں ہے، مسئلہ پاکستان ہے۔ اور دنیا جاندی ہے کہ اس خطے دے وچ اگر کوئی ملک واقعی اک اسٹریٹجک پاور اور اک اسٹریٹجک اہمیت رکھدا ہے تے اوہ صرف اور صرف پاکستان ہے۔ ایٹمی طاقت ہووے، جغرافیائی حیثیت ہووے، چین دے نال تعلقات ہون، مسلم دنیا دے وچ اثر و رسوخ ہووے اور خطے دی سیاست دے وچ اک بالکل مین کریکٹر، اک مرکزی کردار ہووے، فیر ایہہ ساریاں جیہڑیاں چیزاں نیں، ایہہ پاکستان نوں کوئی عام ملک رہن نہیں دیندیاں۔ تاں کر کے پاکستان کئی دشمن ملکاں دیاں اکھاں دے وچ رڑکی جاندا ہے۔ اسی واسطے جدوں وی پاکستان کسے اہم سفارتی عمل دا حصہ بندا ہے تے کجھ حلقے ایسے نیں جنہاں دے ڈھڈ دے وچ نا مروڑ اٹھنا شروع ہو جاندے ہے، پیڑ ہونا شروع ہو جاندی ہے۔ فیر پاکستان اوہناں نوں پھکی کھوانا وی جاندا ہے۔ پاکستان دے دفتر خارجہ نے واضح انداز دے وچ آکھیا کہ اس خبر نوں ایویں ہی خواہ مخواہ دے وچ ودھا چڑھا کے پیش کیتا گیا۔ مختلف ممالک دے طیاریاں دی آمد و رفت جیہڑی ہوندی ہے، اوہ سفارتی اور لاجسٹک رابطیاں دا حصہ ہوندی ہے۔ ایہہ کوئی نویں گل نہیں ہیگی۔ لیکن جنہاں لوکاں نے پہلے توں پاکستان دے خلاف بیانیہ بنانا ہوندا ہے نا، اوہناں نوں پہلے ہی جیہڑا تیار بیٹھے ہوندا ہے کہ پاکستان دے خلاف کوئی نہ کوئی سازش کرنی ہے، تے اوہناں نوں حقیقت دے نال جیہڑا نا کوئی اوہناں دا لینا دینا نہیں ہوندا۔ اوہناں نوں صرف اور صرف سنسنی چاہیدی ہوندی ہے۔ اوہناں نوں ہر حال دے وچ صرف ایہہ تاثر دینا ہوندا ہے کہ پاکستان کوئی مشکوک کھیل کھیل رہا ہے۔ پاکستان پتہ نہیں ایہناں دی کیہڑی منجی ٹھوکدا پیا، جیہڑا ایہناں نوں ایہہ لگدا کہ پاکستان کوئی مشکوک کھیل کھیل رہا ہے، کیونکہ کھٹکدا ہے۔ پوری دنیا دے وچ ایران اور امریکہ نوں اک ٹیبل تے بٹھاؤنا، ایہہ اپنے آپ دے وچ ہی بہت وڈی کامیابی سی۔ ایہہ ہضم ہی نہیں ہوندی پئی۔ ایتھے مزیدار گل ایہہ ہے کہ اگر پاکستان واقعی کمزور ہوندا، تنہا ہوندا یا غیر اہم ملک ہوندا، تاں کی عالمی میڈیا ایہدے ایئر بیس تے سیٹلائٹ دیاں تصویراں جیہڑیاں نیں اوہ پروگرام کردا؟ کی بھارتی میڈیا رات بھر چیکدا رہندا؟ کی دنیا بھر دے تجزیہ کار جیہڑے نیں اوہ پاکستان دے کردار دے اتے بحث کردے؟ نہیں۔ دنیا جیہڑی ہے نا جناب والا، حقیقت ایہہ ہے کہ اوہناں ملکاں دے اتے نظر رکھدی ہے جیہڑے امپورٹنٹ ہوندے نیں، جیہڑے اہم ہوندے نیں، جیہڑے طاقت رکھدے ہے، جیہڑے خطے دے پاور بیلنس دے اتے اثر انداز ہوندے ہے، اور اوہناں دے اتے پاکستان بڑا ڈاڈھا اثر انداز ہو رہیا ہے۔ اور جیہڑا ایہہ بھارت ہے، ایہنوں اصل تکلیف وی ایہہ ہے کہ برساں توں دنیا نوں ایہہ باور کروان دی کوشش کیتی گئی کہ پاکستان تاں الگ تھلگ ہو چکیا ہے، لیکن حقیقت بار بار ایہدے بیانیے نوں توڑ دیندی ہے۔ کدی چین پاکستان دے نال کھڑا نظر آندا ہے، کدی خلیجی ممالک سرمایہ کاری کردے ہے، کدی ترکی اور آذربائیجان جیہڑے نیں اوہ کھل کے پاکستان دی حمایت کردے ہے۔ اور ہن اگر ایران دے نال سفارتی رابطے ہوئے ہے تے فوراً جیہڑا نا اوہ شور مچ گیا۔ یعنی پاکستان اگر ساہ وی لیندا ہے نا، ساہ وی لیندا ہے، تے کچھ عناصر ایسے نیں، اندرونی وی ہیگے نیں اور کچھ بیرونی وی ہیگے، اوہناں نوں اچانک کوئی نہ کوئی مسئلہ ہو جاندا ہے۔ میں ایہہ چیز واضح کر دیواں کہ ایہہ پوری کہانی صرف اک خبر نہیں ہے۔ ایہہ پاکستان دے خلاف آئے روز اس طرح دے شوشے چھڈنا، ایہہ کوئی کہانی نہیں ہے، ایہہ بلکہ اک نفسیاتی جنگ ہے جو کہ چلدی پئی ہے مسلسل، اور پاکستان مسلسل لڑدا پیا ہے۔ مقصد ایہناں دا ایہہ ہوندا ہے کہ پاکستان نوں ہر ویلے مشکوک بنایا جائے، پاکستان نوں غیر مستحکم بنایا جائے اور بڑا متنازعہ دکھایا جائے۔ لیکن حقیقت ہے کہ پاکستان اج وی اس خطے دی اک بہت وڈی حقیقت ہے۔ دنیا دیاں وڈیاں وڈیاں طاقتاں جاندیاں ہے کہ اس خطے دے وچ امن ہووے یا جنگ ہووے، مذاکرات ہون یا سفارتکاری ہووے، پاکستان نوں نظر انداز کر کے کوئی وی کھیڈ کھیڈیا نہیں جا سکدا، اوہ کھیل مکمل ہی نہیں ہو سکدا۔ اور ایہہ حقیقت ہے جیہڑی بہت سارے جیہڑے جیہنوں نظر انداز کرنا چاہندے آ، لیکن نظر انداز نہیں ہوندا پیا۔ پاکستان دے خلاف جنی مرضی کوئی سازش کر لے، پاکستان موجود ہیگا سی، موجود ہے اور ہمیشہ رہے گا۔ اس جملے دے نال کہ پاکستان ہمیشہ زندہ باد، اگلے وی لاگ چ ملاقات ہوئے گی، اودوں لئی اللہ نگہبان۔